آزاد کشمیر دے تن ضلعیاں وچ الیکشن۔ میرپور، کوٹلی، بھمبر وچ 13 نشستاں اتے ووٹنگ دا عمل شروع ہے۔ میرپور ڈویژن وچ مجموعی طور اتے 14 لکھ توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ پیپلز پارٹی، مسلم لیگ نون، استحکام پاکستان پارٹی تے دوجیاں سیاسی جماعتاں دے وچکار تگڑا مقابلہ۔ آزاد امیدواراں سنے 288 امیدوار میدان وچ۔ انتخابی سامان دی ترسیل مکمل۔ 2316 پولنگ سٹیشنز قائم نیں۔ 1965 پولنگ سٹیشن حساس تے انتہائی حساس قرار۔ پولنگ دے دوران سیکیورٹی دے انتہائی سخت انتظامات نیں۔ ڈویژن وچ مجموعی طور اتے 18,560 اہلکار سیکیورٹی دے فرائض انجام دے رہے نیں۔ ناظرین، اپڈیٹ کر رہے ہاں کہ میرپور ڈویژن وچ مجموعی طور تے 14 لکھ توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ آزاد کشمیر وچ الیکشن، پیپلز پارٹی، مسلم لیگ نون، استحکام پاکستان پارٹی تے دوجیاں سیاسی جماعتاں وچکار تگڑا مقابلہ ہوئے گا۔ ساڈے نال موجود نیں اینکر پرسن اطہر عدیل، انہاں کولوں مزید صورتحال جاننے آں۔ جی اطہر، پولنگ دا عمل اس وقت شروع ہو چکیا ہے، اوور آل کی سچویشن اس وقت؟ اسیں اس ٹائم موجود ہاں آزاد کشمیر دے ڈویژن میرپور دے وچ، جتھے انتخابات دا دنگل لگیا ہویا، اکھاڑا سج چکیا ہے تے پولنگ دا عمل وی شروع ہو چکیا ہے۔ ووٹرز اپنا ووٹ کاسٹ کرن واسطے ایتھے پہنچ رہے نیں۔ اس ٹائم میں موجود ہاں میرپور LA 3 دے وچ، جتھے غازی الٰہی بخش Government Degree College for Women، ایہنوں گرلز ڈگری کالج وی کہیا جاندا ہے، ایتھے موجود ہاں تے ایتھے بنیادی طور تے چار پولنگ سٹیشن بنائے گئے نیں، جیہڑے کہ دو مرداں واسطے نیں تے دو خواتین واسطے مختص کیتے گئے نیں۔ تے ایتھے پولنگ دا آغاز ہو چکیا ہے، عملہ وی موجود ہے تے تمام تر انتظامات کس طرح دے نیں، ایہہ اسیں گل کر لیندے ہاں۔ ساڈے نال موجود نیں نعیم اصغر، اوہناں نال جان لیندے ہاں کہ کی صورتحال ویکھ رہے نیں۔ جی نعیم اصغر، کی ویکھ رہے ہو تسیں؟ کس طرح دا ایتھے نظام چل رہیا ہے، انتظامات ایتھے کس طرح دے نیں تے کی تیاریاں نیں، سیکیورٹی دی کی صورتحال ہے؟ بہت شکریہ اطہر صاحب۔ آزاد کشمیر وچ الیکشن ہو رہیا ہے اور ایہہ تاریخی الیکشن ہے۔ تاریخی اس طرح ہے کہ 1985 وچ جدوں ایہہ اسمبلی بنی ہے، اس توں بعد توں لے کے ہن تک کدی وی الیکشن اس طرح دا نہیں ہویا کہ تن مرحلیاں وچ ہووے، تن واریاں وچ ہووے۔ پہلی واری اج شروع ہوئی ہے اور پہلی واری دے وچ میرپور ڈویژن دے وچ الیکشن ہو رہیا ہے۔ میرپور دے تن ضلعے نیں اور تن ضلعیاں دے وچ 13 امیدوار اس ٹائم، 13 سیٹاں دے اتے مقابلہ چل رہیا ہے اور 13 سیٹاں دے واسطے پولنگ ہو رہی ہے اس وقت تنوں ڈویژنز دے وچ۔ صبح 8 وجے ہی پولنگ شروع ہو گئی ہے۔ صبح the time ہے اور صبح دے ٹائم دی وجہ توں ووٹر ہلے گھٹ نیں، مطلب بہت زیادہ رش نہیں ہے، لیکن لوگ آ رہے نیں، اکا دکا لوگ آ رہے نیں، ووٹ کاسٹ کر رہے نیں۔ اور ایہہ کہیا جا رہیا ہے کیونکہ میرپور دے لوگ اتنی جلدی نہیں جاگدے، چھٹی دا دن وی ہے، تے ہو سکدا ہے تھوڑی دیر بعد الیکشن دی گہما گہمی بہت زیادہ ہو جائے۔ الیکشن گہما گہمی یا سیاسی ماحول دی گل کریے تے میرپور دے وچ اسیں کل دے آئے ہوئے ہاں، تسیں وی ساڈے نال ہو، اسیں شہر پورا، مختلف جگہ تے گئے ہاں۔ شہر دے وچ سیاسی گہما گہمی بہت مزے دی نظر آندی ہے پئی۔ مطلب تسیں کسے وی سڑک تے ٹر جاؤ، کسے وی گلی وچ چلے جاؤ، کسے دکان تے چلے جاؤ، سیاست ڈسکس ہو رہی ہے، سیاسی امیدواراں دے پوسٹر لگے ہوئے نیں، بینر لگے نیں، سیاسی جماعتاں دے جھنڈے لگے نیں، گڈیاں دے اتے پوسٹر لگے ہوئے نیں اور ہر طرف جیہڑی ہے نا، مطلب انج لگ رہیا ہے جیویں بسنت دا ماحول ہوندا ہے نا لاہور وچ، انج آزاد کشمیر وچ جیہڑا نا اوہ ماحول بنیا ہویا ہے الیکشن دا۔ ہر بندہ جیہڑا کوئی الیکشن دے بارے ڈسکس کر رہیا ہے، اپنے امیدوار دے حق وچ گل کر رہیا ہے، کسے دے بارے گل کر رہیا ہے۔ اور ایہدی الیکشن دی گہما گہمی دا اندازہ اس توں وی لایا جا سکدا ہے کہ 13 حلقے نیں اور 288 امیدوار جیہڑے نیں نا، اوہ اس ٹائم الیکشن لڑدے نیں پئے، میدان وچ موجود نیں۔ اور جس حلقے چ اسیں کھلوتے ہاں، جیہدا ایہہ پولنگ سٹیشن ہے LA 3، LA 3 دے وچ ایہہ سب نالوں زیادہ امیدوار ایتھے نیں۔ I think 44 امیدوار ایتھے نیں نا، 44۔ ہاں، تاں 34 یا 38 امیدوار سب توں بہتے ایتھے ہی نیں۔ سب توں بہتے امیدوار اس حلقے چ الیکشن لڑ رہے نیں۔ تمام سیاسی جماعتاں جیہڑیاں نیں، اوہ اس وقت جیہڑیاں نیں نا سیاسی عمل دے وچ موجود نیں۔ اوہدے چ پیپلز پارٹی ہووے، مسلم لیگ نون ہووے، مسلم کانفرنس ہووے، آزاد کشمیر دیاں جماعتاں نیں اور اوہ ساریاں سیاسی عمل وچ شریک نیں۔ اور سیکیورٹی دے حوالے نال تسیں کہہ رہے سو، سیکیورٹی دے بڑے سخت انتظامات کیتے گئے نیں۔ سیکیورٹی دے انتظامات دے حوالے نال تہانوں دساں کہ ایہہ الیکشن میرپور ڈویژن دا اس حوالے نال وی حساس ہے کہ جیہڑے ٹوٹل پولنگ سٹیشن سن، انہاں چوں تقریباً 2100 پولنگ سٹیشن جیہڑے نا انتہائی حساس قرار دتے گئے نیں اور تقریباً 700 توں زیادہ جیہڑے پولنگ سٹیشن نیں اوہ حساس نیں۔ باقی میرے خیال نال کوئی 200، 300 جیہڑا پولنگ سٹیشن ہے اوہ نارمل ہے۔ نارمل تھوڑے نیں، اک حصہ نارمل ہے۔ تے تن حصے جیہڑے نیں اوہ یا انتہائی حساس نیں تے یا حساس نیں۔ اس وجہ توں سیکیورٹی دے انتہائی سخت اقدامات کیتے گئے نیں۔ 19,000 دے قریب جیہڑے نیں سیکیورٹی دے جوان جیہڑے نیں اوہ تعینات نیں اور اوہناں دے وچ آزاد کشمیر دی پولیس تے ہے ہی ہے، پنجاب توں پولیس منگوائی ہوئی ہے۔ تہانوں پتہ ہے پنجاب دے شیر جوان پولیس والے، اوہ اوہناں دیاں خدمات لئیاں گئیاں نیں۔ اس توں علاوہ جیہڑا ہے اسلام آباد پولیس آئی ہے، ایف سی آئی ہے، رینجرز ہے اور فرسٹ رسپانڈر، مطلب جدوں اللہ نہ کرے ناخوشگوار واقعہ پیش آندا ہے تے پہلا جیہڑا رسپانس ہے، جیہنے پہلے ردعمل دینا ہے، اوہ پولیس ہے۔ پہلی لائن جیہڑی ہے، لائن آف ایکشن جیہڑی ہے، اوہ پولیس ہوئے گی۔ اس توں بعد ایف سی ہے، رینجرز ہے اور پاک فوج دے دستے، پاک فوج دے جوان اوہ ریڈی نیں، کیو آر ایف دے طور تے موجود نیں، جیہڑے کہ کوئک رسپانس دین گے۔ اللہ نہ کرے اگر کوئی مسئلہ مسائل ہوندا ہے، کوئی ناخوشگوار واقعہ ہوندا ہے، تے اوہ رسپونڈ واسطے موجود نیں۔ سیاسی جماعتاں دے امیدوار جیہڑے نیں، سیاسی جماعتاں the activities دے حوالے نال تہانوں دسیے کہ دیکھو اس ٹائم we پاک فوج دے جیہڑے قافلہ ہے، اوہ ساڈے اس لیفٹ سائیڈ توں گزر رہیا ہے اور اس طرح ایہہ کیو آر ایف دے طور تے گشت کر رہے نیں۔ کسے وی جگہ تے اگر کوئی اللہ نہ کرے کوئی واقعہ اس طرح دا ہوندا ہے تے پاک فوج دے جوان، پاک فوج دے جیہڑے دستے نیں، فوری طور تے اوتھے پہنچ کے تے اوہ اس معاملے نوں ہینڈل کرن گے۔ سیاسی جماعتاں the activity دی گل کیتی جائے تے تہانوں ایہہ پولنگ سٹیشن دے باہر تقریباً چھ توں ست جیہڑے سیاسی جماعتاں نیں اوہناں دے کیمپ نظر آؤن گے۔ It means کہ لوک موجود نیں، لوک سیاسی عمل وچ شریک نیں اور کچھ قوتاں جیہڑے، کچھ طاقتاں جیہڑیاں چاہندیاں سن کہ سیاسی عمل نوں سبوتاژ کیتا جائے، آزاد کشمیر وچ بدامنی پھیلائی جائے، اوہناں نوں شکست ہوئی ہے۔ اسی کل دے ویکھنے آں پئے، کسے بندے نے اوہناں لوکاں دی، اوہناں عناصر دی گل نہیں کیتی۔ سارے جیہڑے نیں اوہ سیاسی عمل دی، اپنی امیدوار دے حق وچ گل کر رہے نیں، کسے دے امیدوار دے خلاف گل کر رہے نیں، لیکن کوئی وی الیکشن دے خلاف نہیں گل کر رہیا۔ بالکل۔ سارے الیکشن دے عمل وچ شریک نیں، تیاریاں کر رہے نیں۔ سیاسی امیدواراں دے بارے، مطلب روایتی جیہڑے کچھ خاندان نیں، جیہڑے ہر دفعہ الیکشن لڑدے نیں، اوہناں دے ڈیریاں تے رش ہے۔ رات ساری اوہناں نے تیاری کیتی ہے۔ دیکھ لو، صبح ساڈے جاگن توں، بلکہ رات نوں ایہہ کیمپ لا گئے سن، کرسیاں شرسیاں ایتھے رکھ گئے سن۔ شکر ہے کوئی نشئی نہیں پیا جیہڑا کرسیاں لے کے نکل گیا ہووے، لیکن کرسیاں موجود نیں ساریاں دیاں۔ اور پولنگ جیہڑی ہے، پولنگ ایجنٹس اندر موجود نیں۔ اسی اندر وی چکر لا کے آئے، تسی وی دیکھیا۔ پولنگ دا عملہ موجود ہے، سیکیورٹی دے بڑے سخت اقدامات کیتے گئے نیں۔ اندر عملہ وی موجود ہے، سیکیورٹی اہلکار ہر کمرے دے باہر موجود نیں۔ اور ہاں، ایہہ صبح صبح کہیا جا سکدا ہے کہ ووٹنگ دا ٹرن اوور ہلے گھٹ ہے، لوک ہلے گھٹ آ رہے نیں۔ صبح صبح the time ہے، ہو سکدا ہے سیکنڈ ٹائم زیادہ آ جان۔ پچھے تہانوں گہما گہمی نظر آ رہی ہوئے گی ساڈے۔ ایتھے لوک موجود نیں جیہڑے کہ پولنگ دا، اک سیاسی جماعت دا اک کیمپ ہے اور لوک آ رہے نیں، ایہہ پولنگ سیاسی عمل دے وچ جیہڑے شامل ہوئے نیں، ایہہ جیہڑے جس امیدوار دا کیمپ ہے، اوہ ووٹرز نوں ایتھے ایجوکیٹ کر رہے نیں، اوہناں نوں دس رہے نیں کہ تہاڈا ووٹ جیہڑا اوہ کیہڑے کمرے چ ہے۔ ایہہ جیہڑا پولنگ سٹیشن ہے، گورنمنٹ گرلز کالج ہے اور ایہدے وچ چار پولنگ سٹیشن قائم نیں۔ خواتین واسطے علیحدہ پولنگ سٹیشن قائم کیتے گئے نیں، مرداں واسطے علیحدہ پولنگ سٹیشن قائم کیتے گئے نیں۔ اور تہانوں ایہہ وی پتہ ہے کہ آزاد کشمیر وچ ایجوکیشن ریٹ we زیادہ ہے، لٹریسی ریٹ بڑا اچھا ہے، بہت زیادہ ہے۔ اور آزاد کشمیر دے لوکاں دا جیہڑی سیاسی سینس ہے نا، جیہڑی سیاسی سوجھ بوجھ ہے، اوہ وی کافی زیادہ ہے۔ لوک پرامن نیں۔ سانوں حالے تک، کل دے اسی آئے ہاں، کسے جگہ تے کوئی لڑائی جھگڑا نہیں نظر آیا۔ لوک اک دوسرے نال آرگیومنٹ کر رہے نیں۔ اگر سیاست دے اتے اپنے کسے سیاسی دو امیدوار دے بارے آرگیومنٹ we کر رہے نیں تے کسے کوئی لڑائی نہیں ہوئی، لاجک نال گل کر رہے نیں اور اک دوسرے نوں کنونس کرن دی کوشش۔ یعنی سیاسی عمل دے وچ بھرپور حصہ لے رہے نیں۔ بھرپور حصہ لے رہے نیں۔ اور تہانوں دساں، اس دفعہ سیاسی عمل دی، اس الیکشن دی اک ہور خاص گل ایہہ وے کہ اس دفعہ جیہڑی کیمپین ہے نا، اوہ ڈور ٹو ڈور زیادہ ہوئی ہے۔ امیدوار لوکاں دے گھراں چ گئے نیں اور جا کے اوہناں نے اپنے لوکاں نوں کنونس کرن دی کوشش کیتی ہے۔ ایہدے چ اک فیکٹر ایہہ وی آؤندا ہے کہ کچھ لوک جیہڑے سیاسی عمل نوں سبوتاژ کرن دی کوشش کر رہے، خراب کرن دی کوشش کر رہے سن، اوہناں دی وجہ توں وی۔ اور دوسرا، لوک، مطلب پچھلا جیہڑا 5 سال گزرے نیں آزاد کشمیر دے وچ، اوہدی وجہ توں وی سیاسی امیدواراں نے ایہہ فیل کیتا، اوہناں نوں ایہہ محسوس ہویا کہ ساڈی جیہڑی بیس ہے، اوہ عوام ہے، سانوں عوام دے کول جانا چاہیدا ہے۔ پچھلے 5 سال وچ جس طرح جو کچھ ہویا، کچھ سیاسی جماعتاں توں جس طرح عوام نے اک اظہار کیتا ناپسندیدگی دا، اس توں علاوہ مظاہرے ہوئے۔ اوہناں مظاہریاں توں بعد ہن سیاستداناں نوں ایہہ خیال آیا ہے کہ اساں ڈائریکٹ جانا ہے عوام کول، جیہڑی ساڈی بیس ہے۔ تے ایس الیکشن دے وچ وی تسی دیکھ رہے ہو، مسلم لیگ نون دی وی ساری لیڈرشپ آزاد کشمیر آ کے بیٹھی سی، پیپلز پارٹی دی ساری لیڈرشپ، بلاول صاحب خود آ کے بیٹھے سن، میاں نواز شریف صاحب خود آ کے بیٹھے سن، مریم صاحبہ آئیاں نیں۔ اس توں علاوہ اور دوسری گل ایہہ وے کہ تمام سیاسی جماعتاں اس الیکشن وچ شریک نیں تے it means worth دے رہے نیں اور لوکاں نوں، سیاستداناں نوں ایہہ سمجھ آئی ہے کہ صرف ڈرائنگ روماں وچ بہہ کے، اسمبلیاں وچ بہہ کے سیاست نہیں ہو سکدی۔ اگر اسی سیاست کرنی ہے، اگر اسی ووٹ لینے نیں تے سانوں عوام کول جانا پئے گا۔ لوکاں دے کول جانا پئے گا۔ لوکاں دے کول جا کے الیکشن کیمپین کیتی ہے لوکاں نے۔ اس دفعہ وی ایسا ہی ہویا۔ اوہدا رزلٹ تہانوں نظر آ رہیا ہے کہ لوک چارج نیں، لوک شامل ہوئے نیں اس پروسیس which اور اج پولنگ چل رہی ہے۔ بس ایہہ جیہڑا اکھاڑا سجیا تے نویزا، ایہدا جیہڑا ہن نتیجہ ہے نا، اوہ شام 5 وجے توں بعد آئے گا۔ تے ایس ٹائم ماحول بنیا دا، اکھاڑا سجیا دا، لوک ایتھے آ رہے نیں تے اپنا ووٹ کاسٹ کر رہے نیں جی۔